اللہ دے کول اولیاء اللہ کرو، بابا سوبڑ فقیر، کول ولی، کول پیر فقیر۔ تو پیارے دوستو، اللہ نے فرمایا وما ہوا علی الغیب بدلیل، شبے پر تھا، وما ہوا علی الغیب بدلیل، اے میرا نبی غیب نسن وچ بخل نہیں کرے دا، جو پوچھو مدنی سی کیا وقت تک دے خبراں وچ۔ اور اویس کرنی دے ہتھے دے نشان نشے دے، آپ نے فرمایا ابھی دینار و درہم ہے، دینار تے درہم جتنا اودے ہتھے دوتے چٹوکن۔ اے میرے صحابہ فمن لاقی منکم فلیستغفر لکم، توانے وچوں جیندی بھی اویس نال ملاقات تھی وے اون کول ہماری امت واسطے دعا منگوائے۔ سبحان اللہ۔ ایک صحابی اٹھے سونا بلال، یا رسول اللہ میں اودی زیارت کرے سا، آپ نے فرمایا لا۔ سونا ابو بکر صدیق اٹھے، سونا میں اودی زیارت کرے سا، آپ نے فرمایا کہنا ہاں عمر و علی، ہاں عمر تے علی اودی زیارت ضرور کرے سا۔ سبحان اللہ۔ اے علم مصطفیٰ تو صدقے۔ سبحان اللہ۔ اور حضرت عمر تے علی جرمل بھائی ملین او یمن دے وچ اٹھ بدا چلے دا جنگل دے وچ۔ یا تقرب الیہ بالنوافل، اینو اٹھ کھڑے چڑھ دے، بس اینو مصلی تے نماز کھڑا پڑھ دے، نفلی کھڑا پڑھ دے، تے جنرل سلام پھیرے سی حضرت عمر تے علی کو دیکھ کے آدھے سوڑے میں کو توانے بچوں تے مدینے دی خشبو پیو۔ حضرت عمر تے علی بول پر، آپ نے فرمایا ہاں اسا مدینے بچوں آئے ہیں۔ حضرت عمر فرمائے اے پاک علی نبی دا پیر ہے، میں عمر ابن خطاب حضور دا صحابیہ تڑ پہ حضرت اویس پاک علی دی بیعت تھی پہ، کیونکہ اللہ دا قرآن آدھے وَمَن يُضْلِلْ قرآن وَمَن يُضْلِلْ فَلَن تَجِدَ لَهُ وَلِيًّا مُرْشِدًا، او جے کو اللہ گمراہ کرے دے ادا نہ ولی ہے نہ ادا کوئی مرشد ہے، تے جڑے بے مرشد ہیں وہ تھڑک دے بدن، بھاوے دعا دے منکر تھی ون، تے بھاوے صلاۃ و سلام دے منکر تھی ون، بھاوے نبی دے علم دے منکر تھی ون، او تھڑک دے بدن، لیکن جرا مرشد کامل دی بیعت ہے او نہیں تھڑک سکتا، تے جرا مرشد کامل دی بیعت ہے تے جدا ہاتھ شاہ سلیمان دے ہاتھ میں چوے تے او بنے پاسے تھوڑک ونجے، بنے فرقے وچ پہ ونجے، او کو چاہیدا ہے خدا دا خوف